پاک پیغمبر جینا تساں کلمہ پڑھیا ہوئے ہے اللہ فرمے دے ہر کہیں دا احساس کریں دے میرے نبی سی مکے چ رہ گئے نا کافریں عذاب منگیا اللہ نے عذاب کہنا دیتا آئی میرے نبی سی مکہ چھوڑ کے مدینہ منورہ ہجرت کر کے لگے گئے مکے علی عذاب منگیا ہی کہنی اللہ نے 61 سالی دے دیتی ہے اللہ نے بارشاں بند کر دی چن فصلہ نہیں پیا تھیاں جانور پیاسے نا بندے پیاسے نا ڈنگر پیاسے نا سارے مکے دے کافر میٹنگ بیٹھے کریں نا یار کوئی نہ حال کڈھو جو بارشاں بند ہو گئے عرب دا علاقہ ہے سارے ہی کو فیصلہ کیتے ہیں اللہ دا پاک پیغمبر جے اپنے ہاتھ چاہوے اللہ دے سامنے جھولی چا پھیلاوے سادی بارش آ سکتی ہے ساڈا قحط دور ہو سکتے انہیں کہ اساں تے چاٹا مریں دے رہ گیا سے اساں تے اندے پیچے تے تھپڑ مریں دے رہ گیا سے اساں تے وطنوں بے وطن کر دیتا اساں پتھر مریں دے رہ گیا سے اساں مکے وچوں کڈ چھوڑیا اساں شیب ابی طالب وچ بائیکاٹ کر کے بند کر دیتا اساں ساحرہ دیا سے اساں شاعرہ دیا سے اساں مجنوعہ دیا سے اندے یار خبیب کو پھانسی دے دیتی آسے اندے یار خباب دی کانڈ چھلنی کر دیتی آسے اندے یار حضرت عمار دے خاندان کو شہید کر دیتا آسے اندے یار حبشی بلال کو گرم ریت لٹایا آسے اساں بڑے ظلم کیتے ہیں سے بلا نبی عیسیٰ دے حق کے جکی میں دعا کر سکتے سارے آکھن لگن ہون ونجن دا موڈ کہنی اللہ دا نبی عیسیٰ دے حق کے جکی میں دعا کرے سی ہاں البتہ سردار ابو سفیان لگا بنے نبی دا سورہ بھی ہے حضرت ام حبیبہ دا ابا بھی ہے مکے دا سردار بھی ہے یہ ٹور ونجے تے متا امید ہے اللہ دا نبی رحمت چکرے تے شفقت چکرے سردار ابو سفیان کو روانہ کیتے نے جے کو گھروں کجا سے او جے تک دعا نہ کرے سی سارے گھر سکون نہیں آ سکتا او میرے چاچے او میرے میٹھے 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 چاچے میں توڑا سارے نہ بالا تو اکو ایک نچوڑ ڈساں جیڑی وجہ تو حالات وگڑ دے رہنن ہوں وجہ تو حالات سنور دے رہنن جیڑی وجہ تو افرا تفری مچے اوہا وجہ ٹھیک چا کرو تے افرا تفری ختم تمہاری گاڑی روک گئی ہے گاڑی دا فیول پمپ خراب ہے فیول پمپ دے خراب ہومن دی وجہ تو گاڑی رکی ہے فیول پمپ ٹھیک کرے سو گاڑی چل پوسی گاڑی تمہاری پٹرول نہ ہومن دی وجہ تو رکی ہے پٹرول پیسو گاڑی چل پوسی اوے جیڑی وجہ بیماری دی ہوئے اوہ وجہ شفا دی بڑھ دیئے جیڑی وجہ بے برکتی دی ہوئے اوہ وجہ برکت دی بڑھ دیئے جیڑی وجہ خرابی دی ہوئے اوہ وجہ صحت دی بڑھ دیئے آج سارے حالات دے بگاڑ دی وجہ اساں احساس نہ کیتا ہاں آج اگر اساں احساس شروع کر دیں اللہ سارے حالات ٹھیک کر سکتے اوہا شاید گولنی پندی ہے جیڑی شاید دی وجہ تو پہلے حالات بگڑے نبی کو ماریا سے 61 سالی آئیے نبی کو مکے وچوں کجھا سے 61 سالی آئیے نبی دے بیٹے دے چہرے تے تھپڑ ماریاں سے تا کر کے بارش رکیے ہون حال بھی اللہ دا نبی وے اگر نبی راضی تھی پیا بارشاں آپ پوسن تے سکھ بھی آوے سی تے سکون بھی آوے سی سردار ابو سفیان ٹور پے ساڈو اتھائیں کوئی ٹور آوے نا انجے حالات دے بعد اساں تے کو بات گھنسوں تے کو اللہ کہنا ہے تیرے کنے پائی دا حساب گھنسوں بندے دا پھالا اے میرے پیغمبرین رحمت اللہ العالمین مدینہ منورہ بیٹھے ہوئے ہیں حضرت حمزہ بن آلن صحابہ کرام بن آلن سارے دی دید پائے گئی ہے سردار ابو سفیان دی آمد ہوئی ہے او سی سردار اندہ پہ اللہ نہ بھولاوے تھا خیر ہوئے انشاءاللہ بات کوئی نمی کہانی تو نہیں میرے نبی سی فرمائے جیڑی کہانی بھی چاہ کے آئے تو سارا مہمان یہ بھی احساس ہے آمانڈو سردار آ گئے سورہ بھی آ نبی دا مکے دا سردار بھی آ تے آیا جو ہے نا گھوڑی سائیڈ تے بدھی ہے میرے نبی دے سامنے بائے گئے میرے دیکھیں ذرا بائے کہیں اپنے گھوڑے سٹ کہیں میں ہاتھ چا بدن سی
ادے اللہ دے نبی بچے سارے بکھے ہیں، مال سارا بکھا ہے، دانے دا نا کہنی، بارشاں روک گئے، افراتفری ہے۔ اللہ دے نبی فرمائے سردار شرمندہ نہ کر، ہاتھ تلے کر، میں آمنہ دا لال تورے واسطے کیا کر سکتا۔ ایک آدم دین اللہ دے نبی نہیں آکھیا میں کوئی چاٹا مارنا لے تساوے کیڑے منہ نال آئے ہو، تساوے جڑے میں کو مکے وچوں کڈ چھوڑیا، میرے نبی نے کوئی پچھلا حوالہ نہیں دیتا۔ اللہ دے نبی فرمائے تورے بال بکھے مرن تا میں محمد سکون نال مدینے چ زندگی گزاروں، میں محمد دا دل گوارا نہیں کریں دا، تورے بزرگ میرے بزرگ ہیں نا، تورے بال میرے بال ہیں نا۔ واہ وے نبی، کروڑاں جانا قربان تیرے تے، دشمن ہے دشمن، تواڈا علاقہ میرا علاقہ ہے، تساں 61 سالیے چاہو میں محمد تڑپ ویساں، دسا سردار کیا کرنے۔ اللہ دے نبی اللہ ناراض ہے تواڈے نال زیادتی کرن دی وجہ تو، اگر مہربانی چا کرو اپنے رحمت علیہ ہاتھ چا اٹھاؤ، اللہ پاک کو آکھو اللہ سارے تے بارش نازل کر دے وے۔ میرے نبی پاک نہیں میں رحمت علیہ ہاتھ دراز فرمائے، صحابہ دے نساں ڈٹھے، سارے نبی دے اکھاں وچوں چھم چھم آنسو پہ نکل دے ہیں۔ اللہ دے نبی دا چولا پس گئے، آپ دی داڑھی پس گئی ہے، سارے صحابہ بیٹھے ہوئے ہیں، اللہ دے نبی بیٹھے آدھیں اللہ انہیں مرن آل جیڑا کچھ کیتے میں دلوں معاف پیا کریں، انہ دے بال بکھین میں محمد کے برداشت نہیں ہوندا، انہ دے جانور بکھین میں محمد کے برداشت نہیں ہوندا، انہ دے علاقے جو بارشاں کہنی میں محمد کے برداشت نہیں ہوندا۔ اللہ مہربانی کریں اپنے نبی کو راضی کرنا چاہتے تے بارشاں نازل فرماویں۔ عرش دی طرفوں آواز آئیے شاباش میرا پیغمبر، شاباش میرا پیغمبر، شاباش میرا پیغمبر، تساں رحمت للعالمین ہون دا حق ادا کر دیتے، شاباش۔ او تے کو خنجر مرے دے رہ گئے، تو دعاواں بیٹھا کرے نہیں، انہیں تے کو مکے وچوں کاٹ چھوڑیا، تو انہاں واسطے بارش دیاں دعاواں بیٹھا کرے نہیں، شاباش میرا پیغمبر، تائیں حق ادا کیتے انسانیت دا، اپنے ہاتھ جھکے کر اے اجا سردار کہنا پہنچاؤ سی، میں اللہ مکے آجیں تے پہلے بارش نازل کر دے ساں، اللہ کائنات آجیں گوا دے، ایمیں ایک دوجے دا احساس پیدا کیتا کرو، جیویں تھوڑا نبی آمنہ دا لال اپنے دشمنے دا احساس بیٹھا کر۔ سکے پیو دا احساس کہنی امن کیویں آسی، سکی ماں دا احساس کہنی، کیڑا توڑے وچوں نوجوان ہے جڑا ڈیلی حویلی دے باہر نکلن کے پہلے اپنی اماں کو سلام کر کے ویندا ہوئے، کیڑا گبھرو ہے جڑا روز روٹی ٹائم اپنے ابے کو اپنے کھانے دے کٹھے بائے کے کھویندا ہوئے، کیڑی نوہ ہے جڑی اپنی ساس کو ماں دا درجہ دیندی ہوئے، کیڑا ہے جڑا کہیں بیوہ کو گول کے اندے گھر اٹا پوچھیندا ہوئے۔ تساں روز دیرے ویندے ہو چوک چرٹے دی پل دے نال سینکڑے دی تعداد تے اٹے گھننا جن جان لینا لگیاں کنے ہو جن، کیا تساں پیسے اجیں کوئی احساس نہیں تھیندا؟ کیا تواڈے دل چ پتا کہنی؟ کیا تواڈے دل ضمیر کہنی؟ روز تساں ہسپتالیں دا چکر لیندے ہو، بیڈ دے اوتے غریب علاج نہ ہون دی وجہ تو چڑدے پین، کیا تو کوئی احساس نہیں ہوندا؟ روز قبرستان چوں گزردے ہو، قبراں چ لوگ روزی دی وجہ تو چڑدے چڑدے مر گئے، کیا تو کوئی احساس نہیں ہوندا؟ ٹنڈے منڈے لولے لنگڑے پندے ہوئے ڈیلی دے دیں، کیا سا کوئی احساس نہیں ہوندا؟ اللہ فرمیندے جیڑا جانور بنیا ودا ہوئے، جیڑا دل پتھر بنیا ودا ہوئے، جیڑا احساس نہ کرے میں اللہ ان دے اتے رحمت کیویں کراں؟ اللہ فرمیندے میری رحمت دا ہکو طریقہ ہی، ایک دوجے دا احساس کر، برکت دا ہکو طریقہ ہی، ایک دوجے دا احساس کر، احساس کرنا تیری ذمہ داری ہے، تیرے گھر دے حالات درست کرنے والا میں رب دے ذمہ داری۔ میرا نبی این وجہ تو صحابہ 1,44,000 بنے، یار ایویں نہیں بن دے جے تک احساس نہ کرو، مرید ایویں نہیں بن دے جے تک احساس نہ کرو،
رشتہ دار ایویں نہیں بنتے جے تک احساس نہ کرو جیندے جے چچڑا پن ہوئے تے جڑا کہیں دی پرواہ نہ کرے وہ کلہ ہی ودا ہوندے کلہ ہی گھر بیٹھا ہوندے اوندا پوتری اون دے کٹھے باہن گوارا نہیں کرندا اون دی نوں بھی اون دے کٹھے باہن گوارا نہیں کرے دی جڑا مطلب پرست ہوے اوے جے کو نہ مرن دا کہیں دا احساس نہ کہیں دے بیمار تھیون دا احساس نہ کہیں دے بھکھے سمن دا احساس ہوے ایندے تے کتے چ کوئی فرق نہیں اے جانور ہے شکل ہی دی انسانے والی ہے لیکن جی میں جانور کو احساس نہیں ہوندا ای کو بھی کوئی احساس کہے نہیں اللہ فرمائے دے افرا تفری تے تھیونی ہے میاں اے میں دنیا تاں بنائی آئی تواڈے کنبے تاں بنایاں تواڈے قبیلے تاں بنایاں تو کو ودھایا تاں ہم تاکہ تساں ایک دوجے دا احساس کرو ایک دوجے دا احساس کرو چلے ایک دوجے دا احساس کرے سو میں اللہ تواڈے تے رحمت دی برکھا وسا دے سو تو ونجو پہ ڈی جی خان دی عدالت ونجو پہ کچہری ونجو پہ پٹواریاں کولو میں اللہ دی قسم چاہ کے آدھا کوئی تریجھا مدعی کہنا ہو سی مدعی بھی بھرا ہے ملزم بھی بھرا ہے جے کو بھرا دا احساس کہنی اتھا امن کیویں آسی حاجی صاحب جتھا میں کو اپنے سکے بھرا دا میں اپنے سکے بھرا نال کنی پیار نال نہیں ہلایا میں کریں کہیں یتیم کو ساڑھ کے سر تے شفقت دا ہاتھ نہیں رکھیا اللہ فرمیندے تواڈا نبی جندا تساں کلمہ پڑھیا ہویا ہے وڈا احساس کرن آئی بہوں احساس کرن آئی بہوں زیادہ احساس کرن میرے نبی سے دی ایک بات تک سنے دا پیا اللہ دی قسم ہے کلیجہ پھٹن دے آوے آپ بڑے پریشان بڑے اما جان سیدہ عائشہ رضی اللہ عنہ نے ایک نیوار سوال چا کیتا اللہ دے نبی تواڈی زندگی وچ سب تو وڈا تے دکھا موقع کیڑا ہے سب تو زیادہ دکھا سب تو زیادہ دکھا نبی کریم علیہ السلام نے فرمایا عائشہ اللہ نے ہر نبی کو ایک دعا خاص دیتی آئی تے اللہ سے فرمایا جنا ڈھیر دکھے تھی ہو ول دعا کراہے میں اللہ ہوں ویلے آنن فانن منظور چا کرے سا خاص دعا ہر نبی واسطے تے میری عائشہ سارے نبی ہیں اپنے اپنے دکھے وقتیں چو خاص دعاواں کیچن ابراہیم علیہ السلام بعد چکھے چڈنگ گئے وہ دعا منگیاں نے یونس علیہ السلام مچھلی دے پیٹ سے چڈنگ گئے دعا منگیاں نے ایوب علیہ السلام جڑا بیماری ہے چن دعا منگیاں نے یعقوب علیہ السلام دا پتر یوسف جڑا وچھڑ گیا ہا دعا منگیاں نے حضرت یوسف جڑا جیل چا دعا منگیاں نے سارے نبی ہیں دعاواں منگن اما جان فرمے دیئے میرے نبی تساں اپنا دسو سکوں تساں دعا منگی ہے نہیں منگی آپ نے فرمایا نہیں منگی اجا میں دعا اللہ دے نبی کیوں نہیں منگی کیا تواڈے اوتے اوکھا وقت نہیں آیا آپ نے فرمایا بڑے بڑے اوکھے وقت ہیں ایک ویلا جدا مکے والے اٹھدا او چا کے میرے جسم تے رکھ دیتا نے میرے ساہ دیاں نالیاں بند تھی گیاں لگدا ایویں آج میں میرے اوتے موت آ ونجے اچھا اللہ دے نبی دعا کیتی آوے فرمایا کہنا کیتیاں میں اے شاہ ایک ویلا او میاں تدا طیف دے بازار وچ میرا وجود لہو لہان تیا کھڑا میرے سر وچوں خون دا شریانہ پیا نکل جان میں باغ دی آڑ ون کے گھن کے بیٹھا اے میرے سر دے تاج کیا تساں دعا کیتی ہے فرمایا کہنا ایک ویلا جدا میں مکہ چھوڑ کے پیا میں نام جتھا میں جایا پلیا پیدا تھیام او بھی درد والا نمہارا اللہ دے نبی تساں دعا کیتی ہے فرمایا کہنا کیتیاں میں ایک نمہار ہو بھی جڑا میرے 70 کاریاں کو شہید کر دیتا گیا میں بڑا دکھی ہم اللہ دے نبی دعا کیتی آوے فرمایا کہنا کیتی میں ایک نمہار ہو بھی جڑا میرے یار میرے بھرا حضرت حمزہ کو شہید کر دیتا گیا اللہ دے نبی دعا کیتی آوے فرمایا کہنا کیتی میں ایک نمہار ہو بھی جڑا حضرت عثمان دی شہادت دی خبر آئی ہے اللہ دے نبی دعا کیتی آوے فرمایا کہنا کیتی ہمیں اللہ دے نبی میں ایشا پوچھنا چاہ دیا تساں اپنی خاص دعا کدہ استعمال کرے سو میرے نبی نے جڑے جملے علین کلیجہ پھٹن دے آویں دے آپ نے فرمائے میں زخمی تے لہو لہان تھی ہمیں میرے نظریں چھے کوئی اوکھا ویلا کہنا
میرے اتے اوج رکھیا گیا میرے نظریں کوئی اوکھا ویلا کہنا میں وطنوں بے وطن ہویا میرے نظریں اوکھا ویلا کہنا اللہ دے نبی کداں فرمے سو فرمایا قیامت دا دین لگا کھڑا ہو سی نفس و نفسی دا عالم ہو سی میری امت مشکل وقت جو سی میں سمجھنا زخمی ہونا اتنا مشکل نہیں جتنا میری امت قیامت لڑی مشکل ہو سی میں اپنی دعا دا اختیار قیامت لڑی اپنی امت دی شفاعت واسطے استعمال کرے سا اچھی آنکھ ایک باری والا اپنے آپ کو میں قربان کر دیتے چورو چورو یا لیکن اپنے واسطے دعا نہیں کی تھی میں دعا لکائی وداں میں دعا بچائی وداں طیف دے میدان اچ میں کو اللہ پاک نے بھی آکھیا اللہ دے نبی توڑے کے دعا دا اختیار ہے اگر تساں دعا چا کرو میں اللہ دوئے پہاڑیں جو وستی کو برباد کر دے ماں میرے نبی فرمائے نا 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 اجاں اوکھا وقت آمڑے او وقت ہو سی جنہ جہنم دے اتے پل سرات لگی پئی ہو سی میری امت پل سرات تے گزر دی پئی ہو سی او اوکھا ویلا ہو سی جنہ نام اعمال تل دے پئی ہو سن او اوکھا ویلا ہو سی جنہ ترازو قائم کیتا وینا پیا ہو سی او اوکھا ویلا ہو سی جنہ جنت تے جہنم دے ٹکٹ تقسیم تھی دے پئی ہو سن میں کیا کرے سا اون ویلے اے دعا دا اختیار استعمال کرے سا اللہ دی بارگاہ چ سجدے چ پے ویساں آکھاں اللہ سیاں رب امتی رب امتی اللہ میرا سر زخمی تھیا میں دعا امت واسطے بچائیم میں مکہ چھوڑیا میں دعا امت واسطے بچائیم میں جہاں دھیری جڑیاں چاٹاں جھلیاں رہ گیاں میں اپنی دعا امت واسطے بچائی میری وڈی بیٹی زینب دے پیٹ چ خنجر لگا اوندا بال زخمی تے شہید ہو گیا میں ولوی دعا اپنی امت واسطے بچائیم اللہ فرمے دے دیکھو تورے نبی کو تورا کتنا احساس ہے ذرا دسواں بلا تساں بھی کریں کہیں دا احساس کیتے جیڑا احساس نہ کریں او کلہ رہ ویندے جیڑا احساس نہ کرے اندے دانے مک ویندے راندے جیڑا احساس نہ کرے اللہ اندے اتے ناراض ہو ویندے راندے جیڑا احساس نہ کرے اللہ کو عزت دے تاج نہیں پوینا اللہ ڈھیر رکو کرے نہ ہوندے جیڑا کہیں دا احساس کرے اللہ فرمے دے میرا نبی اپنی خاص دعا بچائی رہ گئے امت واسطے استعمال کرے سی میں اللہ اکسا میرا نبی اٹھو تساں دعا کریں دے ونیو میں اللہ توری امت کو جنت نصیب کریں دا آپ بکھے سومت ہے کرو بے کو روٹی کھوا کے سمایا کرو ہی کوئی انسانیت آدن اپنا ڈھیڈی تھئی ہیں واہ لاکھ دی لعنتیں جی زندگی تے جے کو غریب دا احساس کہنی اے برکت منگ دے اے رحمت منگ دے اے اتفاق دے دادا ہے چوڑا جے کو نہ یتیم دے آنسوں دا احساس ہے نہ غریبیں دے چولہے دا احساس ہے اے بھی یاد افراتفری کیوں ہے اے بھی یاد امن کیوں نہیں اللہ فرمے دے اسلام احساس سکھیں دے قرآن احساس سکھیں دے حدیث احساس سکھیں دیئے نبی احساس سکھیں دے سارے پیغمبر احساس سکھیں دن میں رب احساس سکھیں دا تو کہیں جائے انسان نہیں تے کو پورے معاشرے دا احساس کہیں نہیں میں اللہ تیرے معاشرے چ امن کی میں پیدا کرا جیڑا کہیں دا احساس نہ کرے وہ انسان صداون دے لائق نہیں میں کہیں تاریخ تیرے سامنے رکھ کہیں بات تیرے سامنے رکھ میرے نبی کتنا احساس کریں دے اللہ دے نبی ڈٹھے ایک جوان دیہاتی چوائے مسجد نبوی دے وچ سہنچ کچے سہنچ پیشاب کرن پائے گئے صحابہ اٹھن بھئی کو مار کٹ کروں اللہ دے نبی فرمائے نہیں ای نہیں کرنا کرن دیو پیشاب کو کرن دیو آج میڈیکل نے رپورٹ دیتی ہے بھی نبی سے کو پیشاب کیوں کرن دیتا ہا اللہ دے نبی اگر کو روکے نا وہ چلتا پیشاب اگر روک دیو تو بندے دے مرن دا خطرہ ہوں دے اے میڈیکل دی رپورٹ ہے چلتا پیشاب روک دیو تے مسانے دے پھٹن دا خطرہ ہوں دے نمبر 2 اگر کو روکے نا تے او ڈر کو درکیا
تے جلے درکیا پیشاب تے انہاں روک نہ سکدا این تے ہکا جا خراب پئی تھیندی ہے ولا تا ساری جا خراب تھی ویا ایویں ہی کہنا نبی سی دا احساس کیتے فرمایا کرن ہوئی کو پیشاب جلے پیشاب کر گئی تے نا تسلی نال آپ نے کو سجے رجل عورتیں امی ذرا وہ ڈر گئے بیچارہ آپ نے پہلے ان دے مونڈے تے ہاتھ پھیریے مسکرائے نے فرمایا ڈرن دی کیا ضرورت ہے تے کو سرویت نہ دسیں دے آسے مسجد ہے اتھا مسلمان عبادت کرن اے اللہ دے گھر ہونن تے انہیں وچ پیشاب نہیں کریندا ایویں میٹھا انداز تے ایویں اوندا احساس تے نال ہاتھ پیا پھردا تے اوناں کہ سائیں جے تواڈا دین اتنا احساس سکھیں دے تو ول میں پشتے بھی نہیں میںدا بس عورتیں کرو ہاتھ بیعت کراؤ کلمہ پڑھاؤ تے مسلمان چا بنا احساس کرن نال اسلام ہے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ عنہ دا واقعہ بڑا مشہور ہے جرا نبی سے کو مہمان دتا گھر گئے تے ہکا روٹی آئی وہ دسترخوان تے رکھی نے سلیم آکھن لگی جے مہمان کھندے تساں بھوکے راسو تساں کھندے وہ مہمان بھوکا راسی فرمایا لالٹین بند کر دے میں خالی ہتھے حرکت کرے سا اگے بھی تری جھڑی مارے میں کہیں کھا دی جے اج ہی نہ کھاؤ سا تو کوئی حرج نہیں نبی دا مہمان کھا گنے نبی دا مہمان ساڑے تو دانے کلوچیاں بھریاں پہن ہر سال کلوچے میں چو بچ پندن ویچ چھوڑے نے ہیں این سال نہ پہ بچاؤ بھئی نہ پہ بچاؤ کوئی موت آوے سی این سال نہ پہ بچاؤ اپنے اپنے کلوچے میں چو ایک گٹوں یا آدھا گٹوں بھر کے پتہ تو کو ہے جان دے ہو ممو مچالوں میں بنے ہوتے ہیں پتہ ہر شاید ہے کیڑا غریب ہے جندے گھر دانے کہنی تو سا چنگی طرح تے جان دے ہو چپ کر کے اگر بھجوے سوچا گھر دے سارے جی ٹکر چا کھوسن او تک سمسن کہنا جیتے ہی تیرے حق کے ہاتھ چاہ کے دعا نہ کرے سن تے اللہ انہیں بکھے تے مظلومے دی دعا من کے تیرے سارے دکھ دور کر دے سن اللہ تے جہاں ساریاں پریشانیاں دور کر دے سن دیوا لالٹین بند تھی گئے دسترخوان لگ گئے خالی حرکت مہمان کھا گی دیے فجر تھئیے میرے نبی سہیں دو ویندے پن ابو طلحہ مہمان دا ہاتھ پکڑی ودن میرے نبی دے گی دے مسکرا پین او ہائی رول گئے سونا غلطی تھی گئے چاس دی مہمان نوازی نہیں تھی سکی تہوں شاید کھل دے پہ ہو سو میرے نبی فرمایا ابو طلحہ این واسطے نہیں پہ مسکران دا میں این واسطے مسکران دا پیاں رات جڑے طریقے تے لالٹین بند کرویں دے رہ گیا وے رات جڑے طریقے تے تساں دوئے خاون بیوی بکھے ستے رہ گیا وے توارے سارے انداز کو دیکھ کے اللہ عرش تے مسکران دا رہ گئے این کلو ودھ بیا کیا منگ دے ہو تساں چاہن دے ہو اللہ توارے تے مسکراوے تے آج ضرورت ہے کہیں بے دے ٹکر دی فکر کرو اچھا اگے تساں العزیز تے پاکیزہ تے گجر تے وجہ کمپنیاں کرن دے آوے تے بوچاں تے گھٹاؤ چاہ واسطہ خدا دا ہی وے احساس چا کرو نہ پہ کھاؤ حالات ٹھیک تھی میں بعد چا کھوائے ضروری تساں روز گوشت کھاونے جیڑا بے دا احساس کرے اللہ ان دے روزی روٹی ہے برکت پہ دے اپنے خرچے گھٹاؤ اپنے خرچے گھٹاؤ اگے اگر اسا دا سوٹ پہنے اسے پانچا پاؤ کیا حرج ہے اگے اسا روز گوشت کھندے آسے ہون ہفتے جے ایک واری گوشت چا کرو باقی غریبیں دا توا تاک پوے غریبیں دے آٹا بن پوے آج احساس دا مہارے اگر اسا تساں احساس کیتا تے اللہ سارے حالات ٹھیک کر دے سی اسا تساں احساس نہ کیتا سارے حالات ٹھیک نہیں تھی سکدے خدا را ایک دوجے دا احساس کرو ایک دوجے دا احساس کرو اللہ تو دعائے اللہ عمل دی توفیق بخشے اللہ ساکو بھی درد نصیب کرے تڑپ نصیب کرے ایک دوجے دا پیار نصیب کرے وما علینا الا البلاغ جانتی پہلے ترکی دے علاقے شدید قسم کا زلزلہ آئے ہزار کی تعداد کے جانا ختم تھی گئے مکان گھر تو سامنے میڈیا